بھاویں ساری دنیا دا سردار بھی کیوں نہ لگ ونجے اوتے ول ویکھن دی اجازت نہیں متا بلال دے چہرے تو نظراں پٹ کے اوتے چ ویکھے تے میرے بلال دا دل نہ ٹوٹ وے یارو کوئی میرے نالوں اعلی ویندا پیا تا محمد اوتے ویکھیا اے نا نا میرا پیغمبر دنیا لڑدی ہے تے لڑ ہو جائے مگر محمد دے غلام دا دل ٹوٹے نہیں کیونکہ انہاں دے دل وچ وسن والا میرا محمد رسول اللہ ہے اس وجہ تو اللہ فرماتا ہے وصبر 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 کہ کرینا دے کولو بشری تقاضے نال غلطیاں بھی ہو جاوے تے انہاں نوں چھڑکیا نہ کر انہاں دے نال رسیا نہ کر انہاں دے نال ناراض نہ ہویا کر بلکہ میرا محمد اے جتنے تھکے تے ٹوٹے بھی کیوں نہ ودے ہوے دل انہاں دے ٹوٹے بھی کیوں نہ ودے ہوے مہینے دے بھکھے بھکھے بھی کیوں نہ ودے ہوے ایک باری تو رحم دی نظر انہاں دے متھے چل پینا ہے انہاں دی ساری زندگیاں دے دکھوں میں اللہ دور کر چھوڑے دا اس وجہ تو اللہ کریم نے فرمایا ہے انہاں دے دل میں اللہ نے پسند فرمایا ہے اے انجے نہیں آئے بیٹھے بلکہ علم ما فی قلوبہم انہاں دے دلاں دا پہلے میں اللہ نے مطالعہ کیتا ہے مینوں پتہ ہے کہ دنیا بھاویں ساری انہاں دے قدماں چ آ جاوے حکومت انہاں نوں مل جاوے ریاست انہاں نوں مل جاوے سلطنت انہاں نوں مل جاوے خلافت انہاں نوں مل جاوے علم ما فی قلوبہم میں پہلے دل تو معاویہ دا دل ویکھیا ہویا رہے دنیا رہے تے بھاویں نہ رہے تیرا معاویہ کدی تیرے نال بے وفائی نہیں کر سکدا اے کدی بھی تیری سنت دے خلاف نہیں کر سکدا کیوں نہیں کر سکدا کیونکہ میں اللہ خود پہ شہادت دینا اولا جڑے مسلمانوں میرے نال بولو انہاں دے دلاں تے ایمان والا بورڈ لاون والا کون کیا سنئی آندی پئی میرے خیال ہے میں ہی تھوڑی جا بس کراں تیرے بڑے مقدر ہیں بھائی اللہ اللہ میں آگے آکے نا کرسیاں دا بڑھنا چاہیے ایڈے ڈھیٹ ہو جو منہ جو قسم چاہیے بے اللہ تا کڑڑا ہی رہی ہے اللہ دا قرآن فرماندہ ہے دل کرندہ ہے تھوڑی جی بارش قرآن دی کیتی وجہ ہے اللہ فرماندہ اولائکا کتب فی قلوبہم ہائے ہائے کیا ایشان ہونی انہاں دی جنہاں دے دلان دے تذکرے رب دا قرآن پیا کریں دے اللہ فرماتا کتب فی قلوبہم انہاں دے دلان دے میں اللہ نے ایمان کتبا لکھ دیتا ہے اپنے ایمان نال دس کلیم اللہ دی تاریخ لکھی ہوئی مٹ سکتی ہے گھن لگ سکتا ہے دیمک لگ سکتی ہے کاتابہ میری قلم دے اندر فرق آ سکتا ہے میری سوچ دے فرق آ سکتا ہے میرے الفاظ دے اندر فرق آ سکتا ہے مگر اے تا لکھا والا ہاتھ بندے دائے سینائیاں بھی دنیا دیا ہیں کلمہ بھی دنیا دیا ہیں اے پیپر تے کاغذ تے کاپی رجسٹر بھی دنیا دا بڑیا ہویا ہے اس لیے آخر مٹ وینا ہے اس مو لکھا والے نے بھی مٹ وینا ہے مگر قربان جاوے میرا خاندان جنہاں دے دنالی تخدید تے رب میں خود ایمان اللہ بول لگا چھوڑیا ہے اللہ فرمانا ہے اولا رب بلاؤ دی رکھی بیٹھا ہے اپنی کن فیکون تے قدرت ہاتھ نال اتو لکھائیاں کرن والا ہاتھ بھی رب دا ہوئے تے کلمہ بھی رب دیاں بڑیاں ہوئے
سیاں بھی جنت دے رحمت والے پانی نال ہوئے تے اگوں تختی بلال دے دل والی ہوئے اللہ فرماتا کتب میں اللہ نے لکھ چھوڑیا جویں ساری کائنات مٹ سکتی ہے مگر میری لکھت نو کوئی نہیں مٹا سکدا وہ میری لکھت دا خزانہ میرا قرآن بن کے آیا ہے قرآن دل قیامت تک محفوظ رہے مطلب یہ ہے جویں قرآن وچ تبدیلی نہیں آ سکتی انہیں میرے محمد کسے جماعتی دے دل وچ ایمان دی تبدیلی آ سکتی تا اللہ